اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. سامعین محترم، بزرگوں اور دوستوں، پردے اندر بیٹھ کے سننے والی اسلامی روحانی ماؤں اور بہنوں، آج دا اے عظیم الشان خطبہ جمعۃ المبارک جو اللہ سبحانہ و تعالی دی خاص توفیق رحمت دے نال پڑھن اور پڑھان واسطے اللہ دے گھر دے اندر حاضر ہاں. اللہ میری حاضری تسا تمام دی تشریف آوری نو قبول فرما کے ذریعہ نجات بنائے. پہلی گزارش ہے وے پانی تیار ہو رہا ہے تے دو ساتھی کر رہے نے، باقی تیسرا یا چوتھا اٹھ کے بالکل نہ جائے. تو انشاءاللہ جڑے تیار کرن دے نے وہ کرتے رہن گے. میں نہ تسی تیار کرتے رہو تے بندہ کوئی نہ کھڑیا جے تو تسی رہنا جے، تسی تیار کرنا جے. میں دعا کرتا رہا گا، تسی تیار کرتے رہو انشاءاللہ. باقی تسلی دے نال سکون دے نال میں انشاءاللہ وقت دی پابندی کراں گا. اگر تہاڈی توجہ ہوئے گی، توجہ نہیں نہ ہوئے گی میں پابندی کوئی نہیں جے کرنی. ہاں توجہ ہوئے گی میری پابندی انشاءاللہ. میں وقت دا انشاءاللہ بڑا پابند ہے، تانوں نظر بھی آواں گا انشاءاللہ. اج دے اس خطبہ جمعۃ المبارک دے اندر جس عظیم ہستی شخصیت دا ذکر خیر تذکرہ کرنا ہے
پیغمبر اسلام تو بعد ساری امت تو افضل ہون دا جس نو شرف حاصل ہے 23 سالہ دور نبوت دے اندر جڑے ہم سفر تے ساتھی نبی پاک دے رہے نے، تمام تر غزوات دے اندر جنہ دا ساتھ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال رہا ہے، قرآن پاک دے ذریعے جنہاں نو سند اور سرٹیفکیٹ صحابیت دا دتا گیا ہے، انکار زکوٰۃ اور انکار ختم نبوت اور مرتدین دا جنہاں نے سر کچلیا ہے، السابقون الاولون اور عشرہ مبشرہ برسر فرست جنہاں نو مقام اور عظمت اور شرف حاصل ہویا ہے، جنہاں نے صدیقیت دے مقام اندروں اعلیٰ درجہ حاصل تے اعلیٰ مقام تے اعلیٰ پوزیشن حاصل کیتی ہے، اس عظیم شخصیت دا جڑا لقب ہے بڑا معروف اور مشہور وہ ہے ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ، اور انہاں دا نام نامی اسم گرامی ہے سیدنا عبداللہ، نام ہے عبداللہ، اور لقب ہے انہاں دا صدیق، کنیت ابو بکر، کنیت ابو بکر، نام عبداللہ اور لقب صدیق۔ ابو بکر صدیق مشہور ہو گیا ہے اور عبداللہ مشہور نہ ہو سکیا، لیکن نام ہے انہاں دا عبداللہ۔ حضرت ابو بکر صدیق دا نام کی ہے عبداللہ۔ اے چیزاں یاد رکھیا کرو، اے نکیاں نکیاں گلاں تو بندہ باس مباس کے اندر پھس جاندا ہے، ایویں پھس جاندا ہے بھی تسی ابو بکر نو جو مانتے ہو انہاں دے نام دا نہیں پتہ تسی کی مانتے ہو، انہاں دے نام دا نہیں پتہ تسی ابو بکر نو مانتے کی ہو۔ ساڈے کولوں پوچھو حضرت علی پورا شجرہ نسب اسی دساں گے، یعنی وہ یاد کیتی پھردے ہیں، ایس ایک نام دے بدلے اندر انسان نو پھنسا لیندے، بندہ اوتھے ہکا بکا رہ جاندا بھی واقعتاً جس بندے نو نا نہیں ہوندا انہیں پھر کی کہنا ہے کہ میرا باپ ہے میری ماں ہے جنہوں نا ہی نہیں ہوندا۔ اس واسطے انہاں چیزاں دا خیال کریا کرو، نام، کنیت، لقب، اے جڑیاں بنیادی چیزاں نے انہوں یاد رکھیا کرو۔ اور سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اس قدر عظیم صحابی نے جنہ تو دین دا، اسلام دا، صحابیت دا آغاز ہو رہا ہے۔ سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ نے جس وقت اسلام قبول کیتا ہے، نبی دے گھر دے اندر پرورش پائیے، 8 یا 10 سال دے بچے سن۔ 8-10 سال دا پورا انسان ہوندا ہے یا بچہ ہوندا ہے؟ بچہ ہی کہو گے نا، اے 10 سال دا 8 سال دا بیٹھا ہے کی کہو گے؟ بچہ ہی ہے نا۔ نبی دے گھر دے اندر پرورش پائیے، اور عورتاں دے اندروں سب تو پہلے سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا نے اسلام نو قبول کیتا ہے، اور جواناں اندروں مرداں اندروں سب نالوں پہلے اگر اسلام قبول کیتا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیچھے چلے نے، وہ شخصیت کیڑی ہے؟ سیدنا ابو بکر رضی اللہ تعالی عنہ۔ اور سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ تے نبی دے گھر اندر پرورش پائی ہے نا، انہاں تے اسلام قبول کرنا ہی نا۔ اور سیدہ خدیجہ تے نبی پاک دی بیوی ہے، انہیں تے اسلام قبول کرنا ہے۔ لیکن ابو بکر صدیق دی عظمت نو سلام، ایمان اور تقوی طہارت نو سلام ہے۔ حضرت ابو بکر صدیق نو پتا سی کہ نبی دے منن والا کوئی نہیں مکے اندر، اگر میں کلمہ پڑھیا تے مینوں کاروبار سارا چھوڑنا پئے گا۔ جاندے ہو ابو بکر دیاں مکے اندر بہت بڑیاں کپڑے دیاں دکاناں سن، کپڑے دا کاروبار سی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا، اور مکے دے چوک دے اندر بہترین لوکیشن دے اوپر اس وقت 3 دکاناں مارکیٹاں دے اندر بڑیاں سن۔ سارا کچھ نظر آ رہا سیگا کہ سارے میرے دشمن بن جان گے، کی کچھ میرے نہ کیتا جائے گا، لیکن سارا کچھ ویکھدے ہویا سب کچھ چھوڑ کے اپنایا کنوں ہے؟ جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو۔ اور پوری امت اہل و سنت دا اس بات تے اتفاق اور اجماع، افضل البشر بعد الانبیاء
انبیاء تو بعد انسانیت دے اندر بشریت دے اندر اگر سب تو زیادہ مقام ہے اور سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا ہے۔ اور یاد رکھنا اے جذبات نہیں، میں جذبات دے اندر نہیں کہہ رہا یا جوش خطابت اندر بات نہیں کر رہا، میں ایک دلائل دی روشنی اندر بات کر رہا۔ انبیاء تو بعد اگر سب تو زیادہ درجہ اس کائنات اندر ہے وہ ابو بکر صدیق دا ہے۔ اور کسی نے جذبات دے اندر آ کے سیدنا علی المرتضیٰ دی شان مقام مرتبہ بیان کرن اندر جذبات اندر آ کے کیا وسیع رسول اللہ خلیفتم بلا فصل، یہ جذبات اندر کیا ہے، دلائل اندر نہیں کیا۔ میں کہنا خلیفتم بلا فصل سیدنا ابو بکر صدیق اسلام دے پہلے خلیفہ، نبوت تو بعد اگر مقام ہے صدیقیت دا مقام ہے، یہ میرا دعویٰ ہے۔ اور اس تے دلائل تے غور کرنا، ذرا سنیے قرآن و حدیث نو اور اس تے دلائل تے غور کرنا اور اپنے ایمان نو تر و تازہ کرنا۔ اینا بچیاں نو ذرا چھڑک چھڑک مار کے انہاں نو بٹھاؤ، یہ ماحول خراب کرنگے، یہ منن والے نہیں۔ انہاں نو دم کر دینا میں تانوں ایسا کہ تسی سو جانا، چپ کر کے بہ جاؤ، چپ کر کے بہ جاؤ، کوئی بچہ نہ ہلے بھائی، ذرا توجہ دے نال اندلا ادھر بہ جاؤ چپ کر کے، ایتھے بہ جا، ایتھوں تو ہلنا نہیں ہن، بس جم جو ایتھوں توجہ دے نال گفتگو نو سننا ہے کیونکہ وقت بہت تھوڑا ہے۔ توجہ کیجئے، میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد شکیل صاحب سو آپ بعد چلائیں گے، لال کے اتنے دکان تے جا کے سو لیں گے انشاءاللہ۔ توجہ رکھنی میرے، کیونکہ سفر کر کے آتے تھی سو تو مینوں تو دکھ لگنا پھر۔ میرے تہاڈے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جی فرما دیجئے، فرمایا یرفع اللہ الذین آمنوا منکم، اللہ جس نو مقام عطا کرے، اللہ جس نو شان عطا کرے، اللہ جس نو مرتبہ عطا کرے، چار چیزاں دی بنیادی وجہ دے نال اللہ شان تے مقام عطا کر دینے۔ انہاں اندروں پہلی چیز کیڑی ہے؟ فرمایا یرفع اللہ الذین آمنوا منکم، جیڑا ایمان اندر سب نالوں زیادہ مضبوط ہوئے، جیڑا ایمان اندر اچا ہوئے، جیڑا ایمان اندر قوت والا ہوئے، اللہ مقام تے مرتبہ اس بندے نو عطا کر دینے۔ قربان جاوا ہن چیک کیجئے میرے صدیق دا ایمان، میں جڑا دعویٰ کیتا ہے اس تے دلائل تے غور کرنا۔ ابو بکر صدیق ایمان اندر پوری کائنات اندر انسانہ اندروں اونچے نے، سارے صحابہ اندروں اونچے نے، ان نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی آپ تو بعد مقام ملے ہے۔ میرے ابو بکر صدیق نو ایمان کتنا مضبوط ہے، ایمان کتنا اونچا ہے، جس وقت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا قول مبارک جڑا مسند احمد دے اندر اثر موجود ہے، عمر فاروق فرماندے نے ساری کائنات دا ایمان ایک پلڑے اندر رکھ دیتا جائے، لیکن میں عمر کہہ رہا ہاں ایک پلڑے اندر کلے صدیق دا ایمان رکھ دے دیتا جائے، ساری کائنات دا ایمان ہولا پہ جائے گا، صدیق دا ایمان بڑھ جائے گا، زیادہ ہو جائے گا۔ ایمان ہے میرے صدیق کے اندر۔ حضرت ابو بکر صدیق، حضرت ابو بکر صدیق کون صدیق ہے؟ محبوب دے پہلے یار دا تے نشان سنیندا ہاں، محبوب دے پہلے یار دا تے نشان سنیندا ہاں، ایک پھل سائیں دے گلزار دا خوشبو ورتیندا ہاں، ہے لقب صدیق عتیق ازلاں تو سائیں در رفیق، ہے لقب صدیق عتیق ازلاں تو سائیں در رفیق، تک نظر ونج دربار دا سو تکول وکھیندا ہاں، محبوب دے پہلے یار دا خوشبو ورتیندا ہاں،
اور رلے روزے او باخر آنا جدو قیامت والے دن سب تو پہلے قبر کھولی جائے گی میرے پیغمبر دے پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم تو بعد حضرت ابو بکر دے شاعر کتنی پیاری گل کردا ہے رلے روزے او باخر آنا اسا کوثر تے مل بانا کول ہو سی محل دل دار دا دوری مول نہ سیندا محبوب دے پہلے یار دا خوشبوور تیندا اور گل بڑی کمال دی ہے توجہ کرنا تڑپ جانا جدو کل قیامت دا دن ہوئے گا ساریاں دے عمال تولے جان گے یاد رکھنا عمال نو گنیا نہیں جائے گا بلکہ وزن کیتا جائے گا گن گن کے مال نہ دیا کرو خلوص نیت نہ دے دیا کرو جڑا ہاتھ دے اندر آئے گنتی کر کے نہ دیا کرو کیونکہ اتھے گنتی نہیں ہونی اتھے وزن ہونا ہے ایتھے ایسا سنتا پڑھا گے ایسا رکھتا پڑھنیاں نے 13 15 16 17 اشادیاں پڑھنیاں نے اگر نہ پڑھیاں تے نماز کوئی نہیں حضرت جی خلوص دے نال 4 فرض پڑھ لے اگر وقت ضرور پڑھ باقی سنتا بھی اوتھے کوانٹٹی نہیں ویکھی جانے اوتھے مقدار نہیں ویکھی جانی اوتھے وزن ویکھیا جانا ہے وزن تولیا جانا ہے جلدی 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 لا پھا نماز دی کر کے وہ مار دینے یعنی کہ 8 10 11 رکھتا جڑیاں پڑھنیاں نے وہ جلدی جلدی پڑھ جانے ہیں چاہے کہ تعداد پوری ہو جائے تعداد پوری نہیں کرنی اسا وزن پورا رکھنا ہے جدو وزن پورا ہویا انشاءاللہ میدان معاشر اندر مول پہ جائے گا توجہ کیجئے کل قیامت والے دن جدو سارے دن نامہ اعمال کھولے جان گے وزن کیتا جائے گا جدو صدیق دا نامہ اعمال تلن لگے گا آسمان والا رب کی بول کے کہے گا نا عمل صدیق دے تولو در خلد برین دے کھولو نا عمل صدیق دے تولو در خلد برین دے کھولو ریا دین تو سب کچھ واردا اج کرز لخیندہ محبوب دے پہلے یار دا خوشبو ورتیندہ صدقے قربان جاواں کون صدیق من النبیین والصدیق من النبیین والصدیق پہلے نبی دا تذکرہ نبی تو بعد صدیق قرآن دے اندر پہلا نمبر نبی دا ہے دوجا نمبر صدیق دا ہے ایمان دے اندر پہلا نمبر نبی دا ہے اور ایمان اندر دوجا نمبر صدیق دا ہے اسلام اندر پہلا نمبر نبی دا ہے دوجا نمبر صدیق دا ہے بدر اندر پہلا نمبر نبی دا ہے دوجا نمبر صدیق دا ہے احد دے اندر پہلا نمبر نبی دا ہے دوجا صدیق دا ہے تبوک دے اندر پہلا نمبر نبی دا ہے دوجا صدیق دا ہے اور نبی دی زندگی اندر نبی دے مسلح دے پہلا نمبر نبی دا ہے دوجا نمبر صدیق دا ہے اور ممبر رسول تے پہلا نمبر نبی دا ہے اور دوجا نمبر صدیق دا ہے قبر اندر پہلا نمبر نبی دا ہے دوجا نمبر صدیق دا ہے اور گل مقدی مکا دائیے وہ کہنے والو خلیفہ تم بلا فضل علی المرتضیٰ نے کعبہ دے رب دی قسم قرآن نہیں بدلیا جا سکدا نبی دا فرمان نہیں بدلیا جا سکدا لوگاں دے علم نو دھوکا دے لو اور لوگاں دیاں نظراں نو دھوکا دے لو قیامت تک لی اس وقت تو لے کے نبی دی زندگی تو لے کے قیامت دیاں دیواراں تک صدیق نبوت تو بعد مقام آندا ہے اور جتے نبوت دا نمبر آئے گا پہلا نمبر آئے گا اور دوسرا نمبر آئے گا جناب صدیق اکبر دا نمبر آئے گا ممبر تے پہلا نمبر میرے پیغمبر دا اور دوسرا نمبر صدیق دا اور قبر اندر پہلا نمبر نبی دا اور دوجا نمبر صدیق دا اور جدو قبرہ کھولیاں جان گیا قبرہ پھٹن گیا پہلے میرے پیغمبر دا نمبر ہے اور دوسرے نمبر تے صدیق دا ہے میدان معاشر اندر پہلا نمبر نبی پاک دا ہے اور دوسرا صدیق دا ہے اور جس وقت حوض کوثر تے ویکھیا جائے
جائے گا پہلا نمبر نبوت دا ہوئے گا اور دوسرا نمبر صدیق دا ہوئے گا اور رب دی جنت نو ویکھیا جائے گا اور جنت اندر پہلا نمبر میرے پیغمبر دا ہوئے گا دوجا نمبر ابو بکر صدیق دا ہوئے گا واہ صدیق تیرے ایمان تو قربان جاوا کون صدیق ہے فرمایا یرفع اللہ الذین آمنوا منکم یرفع اللہ الذین آمنوا منکم واہ صدیق تیرے ایمان تو قربان جاوا ان چیک کیجئے ابو بکر صدیق دا ایمان ہجرت دا وقت آ گیا مکے والیاں بڑا ستایا مکے والیاں میرے پیغمبر دا جینا دشوار کر دیتا مکے اندر رہنا مشکل کر دیتا دوپہر دا وقت نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم صدیق دے دروازے تے گئے ماں جی عائشہ فرماندیاں نے آج تک نبی پاک اس وقت دے اندر کدی ساڑھے گھر دے اندر کوئی نہیں آئے لیکن آج آئے نے غیر معمول جیا وقت دوپہر دا وقت خیر تے ہوئے نبی پاک آئے نے آپ نے فرمایا صدیق کہاں ہے ابو بکر صدیق آگے آپ نے فرمایا صدیق رب نے ہجرت دا حکم دے دیتا ہے مکہ چھوڑنا ہے واہ صدیق تیرے ایمان تو قربان جاوا واہ صدیق تیرے ایمان تو قربان جاوا ابو بکر صدیق نے اے نہیں کہا محبوب جی کیویں جانا ہے تیاری کرنی ہے سامان بندنا ہے واہ صدیق تیرے ایمان تو قربان جاوا ابو بکر صدیق فرماندے نے ہجرت دا حکم آ گیا ہے ابو بکر بھی صدیق تواڈے نال جان لی تیار ہے صدیق بھی جان واسطے تیار ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے نبی پاک دے نال گفتگو کر رہے نے ماں جی عائشہ نے اے باتاں سنیا نے جلدی ایک چمڑے دا بیگ او دے اندر کپڑا لیڑا جلدی پیک کر دیتا لیا کے پیش کر دیتا نبی پاک حیران ہو گئے حالانکہ نبی پاک نے حکم نہیں دیتا سامان تیار کرو ابو بکر نے حکم نہیں دیتا تیار کرو فوری طور تے حضرت عائشہ سمجھ گئیاں کیونکہ دوستی میرے بابا دی تے نبی پاک دی اتنی ہے نبی پاک کلے نہیں جان گے اگر کلے جان گے صدیق کدی نہیں جان دیں دے حضرت ابو بکر عرض کر دینے محبوب جی میں پھر فرمایا تسا میرے سفر دے ساتھی ہو ہجرت دے ساتھی ہو جلدی کرو تیاری کرو جلدی کر کے سامان تیار کیتا گیا ہے سامان تیار کر کے سفر کیتا جا رہے ہیں مدینے دا سب تو پہلے غار سور دے اندر جا رہے نے غار سور دے اندر جا رہے نے غار سور تے جا کے جس وقت پہنچے نے ویکھے آئے ابو بکر دیاں نظرہ نبی پاک دے پیارے قدمہ تے پہیاں نے نبی پاک نو عرض کر دینے محبوب جی قدمہ نو کی ہو گیا ہے صدیق آخر اسا انسانا پکھے پیاسے اتنا لمبا سفر نکیلے پتھر پیران اندر وج کے پیران تے ورم پہ گیا ہے پیران تے ورم پہ گیا حضرت ابو بکر عرض کر دینے محبوب جی اے کیویں ہو سکدا ہے تواڈے قدماں تے تکلیف آئے اے صدیق دے کندے تواڈے واسطے حاضر ہے میرے کندیاں تے سوار ہو جاؤ میں ساری پہاڑی دا سفر غار تک تانوں اپنے کندیاں تے لے کے چلا جاواں گا جدو ہجرت واسطے تیاری کر رہے نے اور ہجرت واسطے چل رہے نے کہ انداز کیسا انداز ہے آؤ ذرا محبت دے جملے کر یار صدیق تیاری ساڑی ازلاں تو اے یاری کر یار صدیق تیاری ساڑی ازلاں تو ہے یاری ہجرت دی منزل باری ساڑی ازلاں تو ہے یاری حضرت ابو بکر عرض کی کر دینے میری حاضر آقا جانے جند جان کراں قربانے میری حاضر آقا جانے جند جان کراں قربانے میڈے وس وچ نہیں انکاری ساڑی ازلاں تو ہے یاری
جدوں پیر سج گئے نے ویکھے نے تے حضرت ابو بکر کی عرض کردے نے کیوں سج گئے پیر نے تیرے ہن کس لئی کندے میرے کیوں سج گئے پیر نے تیرے ہن کس لئی کندے میرے تیری بن جاواں اسواری ساڈی ازلاں تو ہے یاری تیرا بار صدیق اٹھاوے تینوں کوئی تکلیف نہ آوے تیرا بار صدیق اٹھاوے تینوں کوئی تکلیف نہ آوے 3 میل دی چڑھساں پہاڑی ساڈی ازلاں تو ہے یاری کر یار صدیق تیاری ساڈی ازلاں تو ہے یارے جدوں غار دے اگے پہنچے نے نبی پاک نو سائیڈ تے بٹھایا تے حضرت ابو بکر عرض کی کردے نے محبوب جی ذرا ٹھہر جو تے اگلی گل تے توجہ کرنا ابو بکر رضی اللہ تعالی عنہ غار دے اندر وڑ کے کی کرن لگے نے ذرا ٹھہر ونج سرکارے پہلا صاف کرے سانگارے ذرا ٹھہر ونج سرکارے پہلا صاف کرے سانگارے مینوں جان جناب دی پیاری ساڈی ازلاں تو ہے یاری نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے چل چل کے قدم ورم پہ گیا ہے زخم بن گئے نے ابو بکر صدیق نے اپنے کندیاں تے اٹھا لے آئے غار دے آگے جا کے بٹھا چھوڑے ہے عرض کر دے نے محبوب جی اندروں غار مینوں صاف کر لین دیو کوئی موزی چیز ہی نہ ہوئے ابو بکر نو پتا سی نا کہ جتے صدیق تے نبوت کٹھی ہوئے نا اوتے کوئی ڈانگ مارن والا ضرور ہوندا ہے تاکہ شک کر لیے کوئی ڈانگ نہ مار دے کوئی گندا کیڑا نہ آ جائے جدے دل اندر صدیق دا بغض ہوئے جدے دل اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی دشمنی ہوئے اندر گئے نے تے اندر صاف کر رہے نے غار اندر اتنے سراخ حضرت ابو بکر ٹاکیاں لب لب کے پائی جاندے نے سراخ بند کیتی جاندے نے اجے سراخ بڑے نے حضرت ابو بکر نے اپنی چادر اتاریے چادر اتار کے پھاڑ پھاڑ کے سراخاں دے اندر دیتی جا رہے نے سراخ سارے بند کر لینے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو لے کے غار دے اندر آ گئے نے اے پہلا دن تے پہلی رات جڑی غار دے اندر گزار رہے نے اندر لے کے آ گئے اچانک ایک روشنی جی آئی ہے محبوب جی اے ویکھو نا اج کوئی ایک سراخ باقی بچ گیا ہے اے محبوب جی تسی آرام کرو میں سراخ بند کر لینا 4 چفیرے نظر دوڑائیے کوئی کپڑا کوئی شاپر کوئی کاغذ نہیں مل رہا حضرت ابو بکر صدیق عرض کر دینے محبوب سونیا پریشان نہ ہو تسا تکاوٹ دے نال جسم جڑا تھک چکے آئے میری گود دے اندر سر رکھ کے تسا آرام کرو اے سراخ نو بند کرن دا میرے کول حل ہے حضرت ابو بکر صدیق نے اپنی گود دے اندر نبی پاک دا سر مبارک رکھ چھوڑے ہے نبی پاک آرام کر رہے نے اور اس سراخ دے اوپر اپنے پیر دی اڈی رکھ کے تے بیٹھے ہوئے نے واہ صدیق واہ صدیق واہ صدیق اہل سیرت نے لکھے ہے سیرت نگارہ نے لکھے آئے کوئی دنیا دی آنکھ نبی پاک دے چہرے تے کدی نہیں ٹک سکی یعنی حسن اتنا چمک اتنی دمک اتنے جویں بندہ سورج وال ویکھے تے بندہ اپنی آنکھ سورج تے نہیں ٹکا سکدا لیکن واہ صدیق تیری میں عظمت تو قربان جاواں تیرے ایمان تو قربان جاواں پوری کائنات دا امام جڑا پوری کائنات جو عظیم تے مکڑا سونا مکڑا ہے حضرت ابو بکر صدیق دی گود اندر لٹا کے رب نے فرمایا صدیق رج رج کے میرے محبوب دیاں زیارتاں کردا رہے رج رج کے
میرے محبوب دیاں زیارتاں کردا رہ۔ ادھروں جس وقت نبی پاک آرام کر رہے نے، حضرت ابو بکر نے اڈی رکھی ہے اس سوراخ دے اوپر۔ کیوں رکھی ہے؟ کیونکہ کوئی کالا آ کے ڈنگ نہ مار لے۔ لیکن کالا کالے دے دل دے اندر بغض اجے بھی ختم نہیں ہویا۔ اس وقت تو لگیا، ادوں بھی کالا آیا، صدیق نو ڈسن دی کوشش کیتی، حتیٰ کہ ڈنگ مار لیا۔ ادوں دا کالا اس نسل اندروں چلے ہے، اج تک صدیق نو ڈسدا آ رہے ہے۔ اور ظالمو، کائنات اندر تانوں کوئی ہستی نہیں ملی، اگر تانوں ملدی ہے صدیق دی ہستی ملدی ہے، صدیق دا انکار کرتے ہو، صدیق نو نعوذ باللہ خیانت خائن کہہ کے پکارتے ہو، اور تواڈے جسم دے اندر جڑا زہر ہے نا اس وقت تو چلیا ہویا ہے، تانوں صدیق نبوت دے نال چنگا نہیں لگدا۔ لیکن کائنات دے رب نے ایسا فیصلہ کیتا ہے اور کائنات دے کالیاں کیڑیاں نو دس چھڑیا ہے، اور کائنات دے گندے غلیظ سوچ والیاں نو دس چھڑیا ہے۔ اور صدیق نو کتنا جدا کر رہے ہو میرے پیغمبر تو؟ جاؤ قیامت تک لئی میں مدینہ المنورہ دے اندر صدیق نو نبی دے نال سوا کے اس بات دا اعلان کر دیتا ہے، اور صدیق نو اس وقت بھی کوئی جدا نہیں کر سکیا، آج بھی جدا نبی تو نہیں کر سکیا، اور جنت اندر بھی صدیق نو نبی تو جدا کوئی نہیں کر سکتا۔ صدیق کوئی عام ہستی ہے؟ حضرت ابو بکر صدیق نے قدم رکھے آئے، سپ نے ڈنگ ماریا، آخر انسان ہے، سپ نے ڈنگ ماریا تے حضرت ابو بکر نے ہلن دی کوشش کر لگے لے، لیکن نہ ہلے، کتے میں ہل جاواں نبی پاک دی نیند اندر خلل نہ آ جائے۔ واہ صدیق تیرے ایمان تو قربان جاواں، واہ صدیق تیریاں محبتاں تو قربان جاواں۔ حضرت ابو بکر صدیق دی آنکھ دے اندر آنسو بن کے نکل آیا ہے۔ جدو انسان دا درد حد تو زیادہ کراس کر جائے، آنسو بن کے اکھاں دے اندر پانی بن کے آ جاندا ہے۔ وہ اکھاں چو آنسو جس وقت گرے ہے، حضرت ابو بکر دی اکھ دا آنسو آن گرے ہے نبی دے مبارک چہرے تے۔ واہ محبوب، واہ ابو بکر صدیق، تواڈی تے اکھ دا آنسو بھی اتنا قیمتی ہے جڑا نبوت دے چہرے دے اوپر گر رہا ہے، نبوت دے چہرے تے گریا۔ میرے پیغمبر نے ہلے نے، آپ بیدار ہوئے، فرمایا صدیق کی گل ہے؟ محبوب جی کوئی گل نہیں، بس ایویں سپ نے ڈنگ مار دیتا ہے۔ ہائے ہائے صدیق تو دسیا کیوں نے؟ محبوب جی کتے تواڈی نیند اندر خلل نہ آ جائے۔ نبی پاک نے فرمایا لے کے آ، کتے مارے ہے ڈنگ؟ اڈی اگے کیتی ہے، نبی پاک نے اپنا لب کڈیا ہے، لب کڈ کے تے حضرت ابو بکر دی اڈی تے جا کے لا چھڑیا ہے۔ حضرت ابو بکر فرماندے نے فوری طور تے لب لگن دی دیر سی، میریاں درداں ختم ہو گئیاں، میریاں تکلیفاں ہی ختم ہو گئیاں۔ لب لگیا پیڑاں مکیاں نے، کیا چھڑو؟ لب لگیا پیڑاں مکیاں نے، جوڑے گئیاں ہڈیاں ٹوٹیاں نے، بھکھاں مکیاں نے لشکیر دیاں، واہ شانہ بدر منیر دیاں، واہ شانہ بدر منیر دیاں، او دی جتی اتوں میں پگواراں، او دی جتی اتوں میں پگوارا، کلی پگی نی سارا جگوارا، کلی پگی کلی پگ، کلی پگی نی سارا جگوارا، نئی ریسا شیما دے ویر دیاں، واہ شانہ بدر منیر دیاں۔ صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے لب لا دیتا۔ یہ لب حضرت خیبر دے مقام تے علی دیاں اکھاں اندر پایا، حضرت علی دیاں اکھاں دی بینائی واپس آ گئے، اکھاں ٹھیک ہو گئیاں۔ یہ لب جابر دی ہانڈی اندر پایا، جیڑا 2-4 بندیاں دا کھانا 1400 دا لشکر کھا گیا۔ قربان جاواں یہ لب صدیق دی اڈی تے لگے، اللہ نے زہراں دا اثر ہی مکا چھڑیا ہے۔ تے اج کالا اٹھ کے کہندا ہے ویکھنا
ਜਿਵੇਂ ਲੱਭ ਅੱਡੀ ਤੇ ਲਾਇਆ ਤੇ ਉਧਰ ਅੱਖ ਤੇ ਲੱਗਾ ਏ, ਜਿਵੇਂ ਅੱਡੀ ਦਾ ਤੇ ਅੱਖ ਦਾ ਫਰਕ ਏ, ਐਵੇਂ ਹੀ ਸਿੱਦੀਕ ਦਾ ਤੇ ਅਲੀ ਦਾ ਫਰਕ ਏ। ਮੈਂ ਕਿਹਾ ਤੈਨੂੰ ਜ਼ਾਲਿਮਾ ਸਮਝ ਨਹੀਂ ਆਈ, ਇਹ ਆਪਣੀ ਤਰਫੋਂ ਗੱਲ ਕਰਕੇ ਤੇ ਮੋੜ ਤਰੋੜ ਕੇ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਦੀ ਸ਼ਾਨ ਨੂੰ ਘਟਾਣਾ ਚਾਹਨਾ ਹੈ, ਕੰਮ ਕਰਨਾ ਚਾਹਨਾ ਹੈ, ਗੁਸਤਾਖੀ ਕਰਨਾ ਚਾਹਨਾ ਹੈ। ਮੈਂ ਕਿਹਾ ਮੈਂ ਤੈਨੂੰ ਸਮਝਾਣਾ ਚਾਹਨਾ, ਮੈਂ ਤੈਨੂੰ ਦੱਸਣਾ ਚਾਹਨਾ, ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਦੀ ਅੱਡੀ ਤੇ ਲੱਭ ਕਿਉਂ ਲਾਇਆ ਸੀਗਾ, हज़रत अली दियाँ अखां ते क्यों लाया सीगा। मैं क्या हज़रत अली दियाँ अखां ते नबी पाक ने लब ला के हज़रत अली नू समझाया है, अखां दे ऊपर लब ला दिता है और दूसरी तरफ हज़रत अबू बकर दे कदमां ते लब ला दिता है। और जिवें सिद्दीक कदम रखदा जाए चलदा जाए, अली ओवें ही पिछे पिछे चलदा जाए, इन्हां अखां नाल वेंदा जाई और सिद्दीक नू वेख के चलदा जाई। सुबहान अल्लाह सुबहान अल्लाह। एक बंदा ना मलेशिया दे अंदर है, वो 4-5 दिन हो गए, 5-7 दिन हो गए ने ओनू, वो मेरे नाल ना वो एक बंदे नू वरगलाई खड़ा है। वो कहता नबी दियाँ बेटियां कोई नहीं, सिद्दीक दा इनकार कर रहा है, नाउज़ बिल्ला अस्तगफिरुल्लाह, ये फातिमा दा हक आ गए, बाबे फदक वाला मसला लिया के तो उन्हें मेरे नाल राबता किया। चौथा 5वां दिन है, साड़ी बास गुफ्तगू जारी है ते मैं पहले बड़े मुहब्बत दे नाल, लेकिन जो उहदा बुग़्ज़ बाहर आया ना हज़रत अबू बकर सिद्दीक दे बारे, मैं फिर उदों मेरे को रहा ना गया, मैं हो सकता असीं रह जाइए। फिर मैं उन्होंने कोरे करारे जवाब दिते। वो कहने लगा मैं नहीं मानता, मैं की नहीं मानता, आहे हज़रत अबू बकर नूं पहला। मैं वाह भी वाह, अल्लाह ने मेरे ज़हन अंदर कोई ऐसा नुकता बिठाया, मैं फौरी तौर पर जवाब तो कोई होर देना सी, लेकिन अल्लाह पाक ने ऐसा करम किया। मैं क्या हज़रत अबू बकर बकर नूं, हज़रत अबू बकर नूं की नहीं मानता, आहे पहला। मैं क्या मैं फिर तेरे को सवाल करना, अबू बकर नूं की नहीं मानता, कहंदा पहला। मैं किन्नू, अबू बकर नूं। मैं अबू बकर नूं की नहीं मानता, आहे पहला। मैं किन्नू नहीं मानता, आहे अबू बकर नूं। मैं पहला किन्नू मानना है, हज़रत अली नूं। मैं अच्छा अबू बकर नूं पहला नहीं मानता, कहंदा नहीं मानता। मैं अच्छा बकर दा माना की है, अजे वो तो नहीं पता। मैं इंज करी तू हुर मेरे नाल गुफ्तगू बंद कर, नमाज का वक्त मैं नमाज भी पढ़ लवां ते तू जरा अपने जेड़े ज़ाकरीन दे कोल जाना है तहकीक कर, बकर दा माना की है। वो बकर दा माना उन्हें तहकीक करके रिसर्च करके फिर आ गई, गल शुरू हो गई व्हाट्सएप पे। मैं क्या हाँ भी है कारी साहब, मैं पूछ लिया की माना है। मैं की है, आहे जी बकर दा माना होंदा है इब्तदा, शुरू, आगाज़, पहला। मैं गल मसला तो वाज़े हो गया। मैं की नहीं मानता, आहे पहला। मैं किनू, आहे अबू बकर नूं। मैं अबू बकर दा माना की है, आहे पहला। मैं की नहीं मानता, आंदा पहला। मैं किनू नहीं मानता, आहे बकर नूं, अबू बकर नूं। वाह सदके तेरे कुर्बान जावा। मैं क्या अबू बकर दा माना ही रब ने ऐसा बना दिता है, एदा माना ही इब्तदा है, आगाज़ है, शुरू है। हज़रत अबू बकर फिल जन्ना, अबू बकर जन्नती है ते अबू बकर इस्लाम दे पहले खलीफा ने। हज़रत अबू बकर दा ईमान कुर्बान जावा, कितना ईमान है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने लुआब ला दिता, कुफार आए ने गार ते खड़े रहे, गार ते खड़े रहे ते हज़रत अबू बकर अर्ज करते ने महबूब सोने इन्हां दी नज़र हुणे थल्ले नूं पई ते असां नज़र आ जावांगे। आपने फरमाया सिद्दीक परेशान ना हो, सानी असनैनी इज़हुमा फिल गार इज़ यक़ूलु लिसाहिबिही ला तहज़न ला तहज़न इन्नल्लाह मआना। महबूब सिद्दीक एक मैं वां, एक तुसा हो ते दो ही हस्तियां ने, तीसरा साडे नाल साडा रब है। साडे नाल साडा रब है, जिदे नाल रब होए ओदा कोई भी कुछ नहीं बिगाड़ सकदा। कुफार आए ने, वेखे आए ते नहीं गार अंदर दाखिल होए, क्योंकि मकड़ी ने जाला बना लिया सी। कबूतर ने आके अपना घर बना के आंडे दे छड़े सन। उन्होंने कहा इतनी जल्दी ते मकड़ी जाला नहीं बना सकती। रब ने ऐसा अखां दे अंदर कट्टा पाया, वापस चले गए ने। नबी पाक सिद्दीक नू लेके, अपने हमजुल्फ नू लेके, अपने साथी नू लेके, अपने सहाबी नू लेके, अपने दोस्त नू लेके अगे सफर शुरू कर दिता है। वाह सिद्दीक मैं तेरियां दोस्तियां तो कुर्बान जावा। दोस्ती हो तो अल्लाह के लिए ऐसी दोस्ती हो जैसी दोस्ती अबू बकर सिद्दीक और नबी की दोस्ती है। हजरत जी मैं गल करा कि गुस्सा ना करें, गल है तो सच्ची है।
کیونکہ سچی گل کرنی بھی چاہیے اور سچی گل نو دل و دماغ اندر کھلے ذہن دے نال جگہ بھی دینی چاہیے. اج دوستیاں ایڈیاں گندیاں دوستیاں رہ گئیاں, مطلب ہوئے دوستی ہے, مطلب نہیں تے کچھ نہیں لگدا. نوجوان دی نوجوان نال ایڈی گندی دوستی ہے, ایڈی گندی اور غلیظ تعلقات ہے. جڑا قوم لوط والا عمل جڑا سیگا وہ اج دے نوجوان دے دوست دے اندر پایا جا رہا ہے. انیاں گندیاں دوستیاں, اس گندی دوستی دی وجہ دے نال کتنیاں دے گھر اجڑ گئے نے, برباد ہو گئے نے, کتنے قتل ہو گئے نے اس دوستی دی وجہ تو. اگر دوستی ہے دولت ہے, دوستی ہے حسن ہے, دوستی ہے آواز ہے, دوستی ہے شہرت ہے, دوستی ہے کو روپے پیسہ گڈی ہے, دوستی ہے یہ تعلقات اچھے نے, دوستی ہے. اگر تیرے تعلقات نہیں, تیرے کول حسن نہیں, تیرے کول جوانی نہیں, تیرے کول مال نہیں, تیرے کول تعلقات, تیرے کول شہرت, تیرے فالور نہیں, تیرا کوئی دوست نہیں, کوئی تعلق نہیں, کوئی رشتہ نہیں. من مطلب دے دوست یہ کولوں اے مطلب کਢانا ہے. حضرات صدیق کائنات دے نوجواناں نو درس تے سبق دے کے گئے نے, او دوست بنا اللہ دی رضا واسطے, او دشمنی پاتے اللہ دی رضا واسطے. او دوستی کائنات اندر اوہی ہے جڑی رب واسطے کیتی جائے, اور ناراضگی کائنات اندر اوہی ہے جڑی صدیق نو ویکھ کے رب واسطے کیتی جائے. ایڈے گندیاں دوستیاں, دوستی لگائی ہے نشے تے لگ گئے ہے, ماں بھی روندی ہے, باپ بھی روندا ہے. دوستی لگ گئی ہے نشے تے لگ گیا ہے, یہ 5-6 بچے نے, دھیاں جیڑیاں نے پھر بازار دی نظر نوجواناں دی نظر ہو جاندیاں نے, کیونکہ باپ نے تربیت نہیں کیتی, وہ اپنے نشیاں دے اندر رہا ہے. بچے تباہ ہو گئے, بیوی تباہ ہو گئی, یہ والدین پریشان, اسے پریشانی تے دکھ دے نال قبراں اندر چلے گئے. گندی دوستی دے کولوں بچو. دوست اگر بنانے ہو تے صدیق نو پڑھو, دوستی بتلائے گا تو میرا صدیق بتلائے گا. دوست ہو تو ایسا ہو جس کے اوپر سب کچھ قربان کر دیا, لیکن کائنات اندر تو انو ایسی دوستی نہیں ملے گی. صدیق نبی دے دوست بھی سن تے سسر بھی سن. گل تو انو میرا خیال پوری سمجھ نہیں لگی. اے سسرالیہ رشتہ بڑا نازک رشتہ ہوندہ ہے. ابو بکر صدیق نے سسر بن کے حق ادا کیتا ہے, دوست بن کے حق ادا کیتا ہے. صدیق نے دوستی دے اندر بھی حرف نہیں آن دیتا ذرا جنہ بھی, اور صدیق نے سسر ہون دا بھی حق ادا کیتا ہے. پتہ ہے محبوب میرا دماد ہے, دماد بعد اندر ہے, سسر بعد اندر ہے, سب تو پہلے دوست ہے. اور قربان جاواں دوستی تو گل یاد آئی ہے جدو سیدہ عائشہ دا اختلاف ہویا نا, نبی پاک نے بہتان لگایا گیا. یہ واقعہ پھر کدے تفصیل نہ بیان کریں گے, ماں جی عائشہ کے اوپر الزامات اور ان کا حل, یہ انشاءاللہ پھر بیان کریں گے. تے نبی پاک دی محبت تو قائم نہ رہی اسا ماں جی دے نال, تے حضرت عائشہ عرض کر دیا محبوب جی وہ محبت نہیں رہی تے میں پھر اپنے گھر چلی جاواں ابو بکر دے گھر, کیونکہ اتنے میں بڑی پریشان ہاں, جو تسی مینوں بلاندے نہیں, میرے نال ویندے نہیں, میرے نال گل بات نہیں کردے. نبی پاک خاموش رہے, اشارہ کر دیتا. سیدہ عائشہ گئیاں نے اپنے ابو بکر صدیق دے دروازہ کھٹکایا ہے. ابو بکر صدیق آئے. جی عائشہ ابو بکر صدیق نو پتہ سی ہے معاملہ مدینے دے اندر بن چکے ہے, منافقاں دی سازش نے نبی پاک نو پریشان کیتا ہے, میری بیٹی نو پریشان ہے, پورے اصحاب نو پریشان کیتا ہے. تے ابو بکر صدیق نے سب تو پہلے ویکھ کے عائشہ نو سوال پتہ کی کیتا ہے. حضرت ابو بکر سوال کر دینے, عائشہ مینوں ایک گل دس, میرے اپنے بابا دے گھر اندر قدم رکھن تو پہلے اے دس اپنے سر دے تاج نبی پاک دے کولوں اجازت لے کے آئی ہے یا بغیر اجازت تو آئی ہے؟ اگر اجازت لے کے آئی ہے تیرے بابا دے دروازے کھلے نے, اگر نبی پاک کولوں اجازت نہیں لے کے آئی بیٹی تو میری کچھ نہیں لگ دی, انہاں قدماں تو واپس پلٹ جا. ہائے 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 ہائے, یہ گل کرنی بڑی مشکل ہے, بڑی مشکل ہے. اپنی دھی نو سامنے رکھ کے گل کر. ہاں جدو جوائی تنگ کر رہا ہوئے, پریشان ہوئے, تو پھر بیٹی گھر دے اندر آئے, باپ دا سینہ تے چوڑا ہو جاتا ہے, باپ سینے نہ لگا لیندا ہے, اے میری بیٹی تو دکھی ہے, باقی گلاں بعد اندر. سب تو پہلے پیار دیندا ہے. ابو بکر نے صدیق نے سب تو پہلے کیا ہے, اگر نہیں اجازت لئی تے انہاں قدماں تو واپس چلی جا, میں تیرا کچھ نہیں لگدا. اگر نبی دی اجازت دے بغیر اپنے گھر دے اندروں نکل کے ابو بکر دے گھر اندر آ رہی ہیں.
حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جا رہے نے، جدو گئے نے تے دو نے، جدو گئے نے کنے نے؟ ایک ابو بکر ایک نبی ہے۔ جدو ہجرت کر کے گئے کنے نے؟ مل کے بولو کنے نے؟ ہجے پوری آواز نہیں آئی۔ جدو گئے نے کنے نے؟ جدو گئے نے دو نے۔ جدو گئے نے قرآن نے ذکر کیتا ہے، جدو مکہ فتح ہویا ہے تے 10,000 گئے دو، جدو مکہ فتح ہویا مدینہ نبی پاک پھر مکے اندر آئے تے کنے آئے؟ 10,000۔ جدو گئے دو، جدو آئے 10,000۔ جڑا میں تو انہوں پوائنٹ سمجھانا چاہنا، توجہ کرنا۔ گئے دو آئے 10,000۔ ہن اللہ پاک نے اپنے قرآن دے اندر، اللہ پاک نے اپنے قرآن دے اندر حضرت ابو بکر صدیق دا ایمان تو لے آئے 10,000 دے نال۔ کیویں؟ اللہ نے فرمایا وَقُلْ رَبِّ أَدْخِلْنِي مُدْخَلَ صِدْقٍ وَأَخْرِجْنِي مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا۔ فرمایا ادخلنی واخرجنی مخرجا، گئے بھی صدق دے نال آئے بھی صدق دے نال۔ رب نے صدیق دے کلے ایمان نو تو لے آئے 10,000 صحابہ دے نال۔ 10,000 صحابہ دا ایمان ہولی پہ گیا ہے، صدیق دا ایمان بڑھ گیا ہے۔ یرفع اللہ الذین آمنوا منکم، اللہ نے فرمایا جڑا ایمان دے اندر زیادہ ہوئے اللہ مقام تے مرتبہ اس بندے نو عطا کر دینے۔ ایمان میرے صدیق اندر کتنا ہے؟ ایک دن چاندنی رات آسمان تے ستارے جگمگ کر رہے نے۔ ماں جی عائشہ آسمان وال ویکھ کے تے ستارے گنن لگ پیا، 1 2 3 4 100 دے 100 1 2 3 4، جدو 100 تو اوپر گنتی جاندی ہے ماں جی گنتی بھول گئیاں، دوبارہ شروع کر دیتی۔ پھر ماں جی عرض کر دیا نے محبوب جی کوئی ایسا شخص بھی کائنات اندر ہے وے، ایسا صحابی بھی ہے وے جدیاں نیکیاں آسمان دے ستاریاں جتنیاں نیکیاں ہون؟ میرے محبوب نے فرمایا ہاں عائشہ بالکل ہے وے۔ محبوب جی وہ بندہ کیڑا ہے؟ فرمایا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ۔ ماں جی پریشان جیاں ہو گئیاں۔ آپ نے فرمایا عائشہ کیویں پریشان تے چپ چاپ ہو گئی ہیں؟ ماں جی فرماندیاں نے عرض کر دیاں نے محبوب جی میں سوچیا اتنیاں نیکیاں تے میرے ابو بکر بابا دیاں ہون گیا، تو حضرت ابو بکر دا نام نہیں لیا، عمر دا نام لے لیا۔ فرمایا عائشہ بڑی پولی ہیں، حضرت عمر دیاں نیکیاں آسمان دیاں نیکیاں دے نال اپنے بابا ابو بکر دیاں نیکیاں دے نال موازنہ کر رہی ہیں۔ اے عائشہ نہیں جاندی او غار دیاں راتاں دیاں نیکیاں ایک طرف تے آسمان تے حضرت عمر دی زندگی پر دیاں نیکیاں ایک طرف۔ آسمان دے ستارے جتنے نے دے نالوں تے کئی گنا زیادہ ابو بکر دیاں نیکیاں نے میں ساری کائنات دے احسانات دے بدلے دے چکیاں، اگر نہیں بدلہ دے چکیاں کلے صدیق دے احسانات دا بدلہ نہیں دے چکیاں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولو سوال کیتا جاندہ ہے محبوب جی اپنی زندگی دا مشکل ترین مرحلہ دسو؟ نبی پاک فرمایا کر دے میرے صحابہ کی پوچھ دے ہو، وہ غار والیاں جڑیاں 3 راتاں نے بڑیاں مشکل ترین راتاں نے، لیکن ایسیاں مشکل ترین راتاں دے اندر اگر پکے ایمان والا پکے ساتھ والا اگر کوئی میرا ساتھی مینوں رب نے دیتا ہے تے او تے مینوں صدیق دیتا سی تے او راتاں میں گزار چڑیاں سر۔ فرمایا یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات۔ انشاءاللہ یرفع اللہ الذین آمنوا منکم، آمنوا منکم صدیق دا ایمان، اور اگلے نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی والذین اوتوا العلم درجات، اور حضرت ابو بکر دا علم ایمان اور علم انشاءاللہ یہ تو گل اگے شروع کران گے انشاءاللہ۔ وقت دے نال آؤ گے، میں وقت دی پابندی کیتی ہے تسی بھی کریا جے، اللہ میرے تے بھی تواڈے سارے تے راضی ہو جائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔